قصوری کی یہ بات ہے، پھولوں کی برسات ہے، قصوری کی یہ بات ہے، پھولوں کی برسات ہے، اسلامک ویڈیو سینٹر دین کی اشاعت ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، الصلاة والسلام على سید المرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ واہ برکتاں ماہ رمضان دیاں، سونے اللہ دے مہمان دیاں۔ واہ برکتاں ماہ رمضان دیاں، سونے اللہ دے مہمان دیاں۔ واہ رونقاں ماہ سیام دیاں، سونے اللہ دے مہمان دیاں۔ چن چڑھیا ماہ رمضان دائے، سونے اللہ دے مہمان دائے۔ چن چڑھیا ماہ رمضان دائے، سونے اللہ دے مہمان دائے۔ ہویاں بند شیطانیاں شیطان دیاں، واہ رونقاں ماہ رمضان دیاں، سونے اللہ دے مہمان دیاں۔ واہ برکتاں ماہ رمضان دیاں، سونے اللہ دے مہمان دیاں۔ گھڑیاں رحمتاں برکتاں پریاں نے، خوشیاں مومناں دے دلاں نوں چڑھیاں نے۔ گھڑیاں برکتاں رحمتاں پریاں نے، خوشیاں مومن دلاں نوں چڑھیاں نے۔ ویکھو رحمت تمبو
دیا ویکو رحمت تمبو دیا وارون کا ماہ رمضان دیا سنے اللہ دے مہمان دیا وارون کا ماہ سیام دیا تنگ دست یا کوئی بیمار ہوئے بے اولاد یا کوئی لاچار ہوئے تنگ دست یا کوئی بیمار ہوئے بے اولاد یا کوئی لاچار ہوئے آوازاں آندیاں رب رحمان دیاں آوازاں آندیاں رب رحمان دیاں واوا برکتہ ماہ رمضان دیاں سنے اللہ دے مہمان دیاں ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے بے شمار لا تعداد درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال پوری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے آج الحمدللہ رمضان مبارک دا دوسرا روزہ اللہ پاک دی توفیق دے نال ماہ سیام شروع ہو چکیا ہے دوسرا دن اللہ مالک اگے دعا ہے اللہ سانو اس ماہ سیام دے صحیح طریقے دے نال قدر کرن دی توفیق عطا فرمائے میں انشاءاللہ آج دے دوسرے درس قرآن دے اندر میں تہاڈے سامنے انشاءاللہ ماہ سیام ساڈے واسطے باعث مغفرت ساڈے واسطے باعث نجات ساڈے واسطے باعث بخشش ماہ سیام بہت برکت والا مہینہ انشاءاللہ اللہ پاک دی توفیق نال چند باتاں تساں احباب دے سامنے کرنا چاہنا اللہ مالک اگے دعا ہے اللہ مینوں سنا کے تساں ساریاں نوں سن کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے میرے بھائیو رمضان المبارک دا مہینہ بڑا عظیم مہینہ جس طرح کے سارے دنوں دے وچوں جمعہ دا دن بڑا عظیم دن ہے جس طرح ساریاں کتاباں دے وچوں قرآن پاک بڑی عظیم کتاب ہے جس طرح کے پوری دنیا دے شہراں دے وچوں مکہ مدینہ بڑا عظیم بڑے عظیم شہر نے جس طرح کے جناب سارے انبیاء دے وچوں میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بہت بڑے پیارے اور عظیم پیغمبر نے جس طرح کے سارے دنیا دے پانیاں دے وچوں آب زمزم بڑا عظیم پانی ہے بڑی برکت اور رحمت والا اسی طرح ماہ رمضان دا مہینہ بھی بڑی شان بڑی عظمت بڑی برکت والا بڑی عظمت والا میں اور مثالاں بیان کراں وقت بہت درکار ہے میں تساں احباب دے سامنے اپنی بات نو شروع کرنا چاہنا اللہ رب العزت نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا آئیے اللہ دا قرآن سنیے اپنا ایمان تازہ کریے آواز آندیے اعوذ باللہ من الشیطان الرجیم
بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ رب العزت نے فرمایا آئیے اللہ دا قرآن سن دے جائیے، محبت دے نال سنیا جے۔ اللہ رب العزت نے فرمایا آمینہ دے در یتیم دے سونے مالک پروردگار نے فرمایا، اللہ رب العالمین نے فرمایا اے ایمان والیو آمنو، اے ایمان والیو کتب علیکم الصیام، روزے تہاڈے اوپر فرض کر دیتے گئے نے، کما کتب علی الذین، جس طرح کے تہاڈے تو پہلے لوگاں تے روزے فرض کر دیتے گئے سی، کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، تاکہ تسی متقی پرہیزگار بن جاؤ، اللہ دے کولوں ڈرن والے بن جاؤ، اللہ دے کولوں ڈرن والے بن جاؤ۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے معزز سامعین عزیز دوستو توجہ کریں آجے، اے روزے ساڈے تے فرض نے، جویں پہلے لوگاں تے فرض سن، پہلیاں امتاں تے فرض سن، اللہ پاک نے تیرے تے میرے تے نبی پاک دی امت تے روزے فرض کر دیتے نے، اس واسطے روزے رکھنے نے فرضی روزے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ یہ روزے رکھیں گا فائدہ کی ہوئے گا، میں روزے رکھاں گا فائدہ کی ہوئے گا۔ آئیے ذرا احادیث پاک تے غور کریے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ، پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی نے فرماندے نے، آمینہ دے در یتیم نے فرمایا، پوری کائنات دے سردار نبی نے فرمایا الصلوات الخمس والجمعۃ الی الجمعہ ورمضان الی رمضان مکفرۃ لما بینہن اذا اجتنبت الکبائر۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، پانچ نمازاں تے جمعے تو لے کے جمعے تک جڑے انہاں دے درمیان دے دینے، ورمضان الی رمضان، رمضان تو لے کے رمضان تک اس سال دے جڑے دن نے، فرمایا مکفرۃ لما بینہن، فرمایا انسان واسطے جڑا ایک رمضان پاندا دوسرے رمضان تک دوسرا رمضان پا لیندا، ایک جمعہ پڑھدا دوسرے جمعے تک جڑا انہاں دناں دے وچ غیب دن نے، فرمایا انسان واسطے اللہ نے مغفرت بنا دیتے نے، اللہ پاک نے انساناں واسطے اللہ انہاں تے معافیاں دے کلم پھیر دیندے نے۔ او میرے ویرا نمازاں پڑھیا کر، پانچ نمازاں پڑھے گا اللہ پاک گناہ معاف کر دیں گے، پانچ نمازاں پڑھیا کر، ظہر دی پڑھ عصر تک دے جڑے گناہ ہون گے، غلطیاں ہون گیاں، کمیاں کوتاہیاں ہون گیاں،
اللہ پاک معاف کر دین گے، اللہ معافیاں دے کلم پھیر دین گے۔ عصر تو لے کے مغرب تک فرمایا 5 نمازاں ماہ رمضان دی بھی مثال لیں جے۔ ماہ رمضان دے ہن اسی روزے رکھ رہے ہیں نا، اگلے رمضان تک جننے اسی روزے رکھاں گے اللہ اللہ اے سال دے سارے جڑے صغیرہ گناہ نے اللہ پاک معاف کر دین گے، اللہ معافیاں دا کلم پھیر دین گے، اللہ معافیاں دا کلم پھیر دین گے، بشرطے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا اذا جتونی باطل کبائر، کبیرہ گناہ نہ ہوں، کبیرہ گناہ نہ ہوں، اگر کبیرہ گناہ ہو جان گے او دے واسطے معافی منگنی پے گی، سچی توبہ کرنی پے گی، استغفار کرنا پے گا، سچے دل نال اللہ کو معافیاں منگنیاں نے، دعا کریا کر اللہ مینوں تینوں سچے دل نال کبیرہ گناہ ہو جاون اللہ کو معافی منگن دی توفیق عطا فرما دے وے۔ آئیے ذرا غور کر دے جانا، میرے نال نال چل دے آنا، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا چند حدیثاں سنانا چاہنا، اللہ مینوں تینوں سبنا نوں اللہ عمل دی توفیق عطا فرما دے وے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک آن والا آیا نام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی نے حدیث نو بیان کر دینے، اللہ دے نبی علیہ السلام دے کول ایک دیہاتی بندہ آیا، آ کے سوال کر دیں، آ کے سوال پوچھ دیں، اللہ دے نبی جی مینوں کوئی ایسا عمل دسو، مینوں کوئی ایو جیا عمل دسو میں عمل کراں اللہ جنت دے داخلے عطا کر دے وے، جنت دے داخلے عطا کر دے وے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے آن والے، اے سوال کرنے والے، اے غور کریں توجہ کریں، اللہ مینوں تینوں ایسے سوال کرن دی توفیق عطا فرمایا کر، ایسیاں علماء دے گلوں گلاں پوچھیا کرو، مولوی صاحب، مفتی صاحب، قاری صاحب، عالم صاحب مینوں کوئی ایو جیا عمل دسو میں عمل کراں اللہ پاک مینوں جنت دے داخلے عطا کر دے۔ اے دیہاتی بندہ آیا، پینڈو بندہ آیا تے نبی پاک نے نا اینو جواب کی دیتا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نا چند عمل دسے نے، اللہ مینوں تینوں بھی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تعبد اللہ، پہلے نمبر تے اللہ سونے دی عبادت کرنی ہے، اللہ سونے دی عبادت کرنی ہے، اللہ سونے دی عبادت کرنی ہے۔ سبحان اللہ لا تشرک بھی شیئا، اللہ دے نال کسے نو شریک نہیں کرنا، اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا، اللہ دے برابر کسے نو شریک نہیں کرنا۔ تعبد اللہ لا تشرک بھی شیئا، اللہ پاک دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دوسرے نمبر تے وَتُقِيمُ الصَّلَاةَ الْمَكْتُوبَةَ، 5 نمازاں فرضی پڑھنیاں نے، فرضی 5 نمازاں پڑھنیاں نے، فرضی 5 نمازاں دی پابندی کرنی ہے۔ اللہ دے نبی صلی
صلی اللہ علیہ وسلم موٹیاں موٹیاں سیدھیاں سیدھیاں اے تین چار گلاں دس رہے نے فرمایا وَتُقِيمُ الصَّلَاةَ الْمَكْتُوبَةَ فرضی پانچ نمازاں پڑھنیاں نے فرضی پانچ نمازاں پڑھنیاں نے وَتُؤَدِّي الزَّكَاةَ الْمَفْرُوضَةَ اور فرضی زکوٰۃ ادا کرنی ہے فرضی زکوٰۃ ادا کرنی ہے سبحان اللہ وَتَصُومُ رمضان اور ماہ سیام دے فرضی روزے رکھنے نے اے جڑا مہمان مہینہ آیا سیام مہینہ آیا روزیاں دا مہینہ آ رہا ہے اللہ اللہ جا رہا ہے دوسرا روزہ ہے اے فرضی روزے شروع نے نبی پاک نے انہاں دا ذکر کیتا فرضی روزیاں دا ذکر فرمایا حضور فرماندے نے اے ماہ سیام دے فرضی روزے رکھنے نے فرضی زکوٰۃ ادا کرنی ہے فرضی نمازاں پڑھنیاں نے اللہ دی خالص عبادت کرنی ہے اللہ دی عبادت دے اندر کسے نو شریک نہیں کرنا کسے نو شریک نہیں ٹھہرانا اللہ اکبر اللہ اے پہلو بندہ کہندا سونیا ٹھیک ہے میں انہاں تے عمل کراں گا میں دے اندر نہ وعدہ کراں گا نہ میں کاٹا کراں گا نہ میں زیادہ کراں گا نہ میں کم کراں گا محبوب علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ تواڈے وچوں کسے بندے نے جنتی بندہ دیکھنا ہے اس بندے نو دیکھ لو اے بندہ جنتی ہے اے بندہ جنتی سبحان اللہ ایسے عمل اللہ سانوں وی کرن دی توفیق عطا فرمائے اسی بھی پانچ نمازاں دی پابندی کریے اسی بھی فرضی زکوٰۃ ادا کریے اسی بھی فرضی ماہ سیام دے روزے رکھیے اللہ پاک دے نال کسے نو شریک نہ ٹھہرائیے آنا میرے ویر یہ برکتاں والا مہینہ جا رہا ہے عظمتاں والا مہینہ جا رہا ہے رحمتاں والا مہینہ جا رہا ہے اہل دل نے نا اس پاک عظمت والے مہینے دی نا شان تے عظمت بیان کیتی ہے اپنے انداز دے اندر اس ماہ سیام دی ماہ رمضان دی شان اور عظمت اپنے انداز دے اندر لکھی ہے واہ واہ برکتاں ماہ رمضان دیا واہ واہ برکتاں ماہ رمضان دیا سونے اللہ دے مہمان دیا واہ واہ برکتاں ماہ رمضان دیا واہ واہ رونقاں ماہ رمضان دیا سونے اللہ دے مہمان دیا واہ واہ رونقاں ماہ رمضان دیا چن چڑھیا ماہ رمضان دائے سونے اللہ دے مہمان دائے چن چڑھیا ماہ رمضان دائے سونے اللہ دے مہمان دائے ہویاں بند شیطانیاں شیطان دیا واہ واہ رونقاں ماہ رمضان دیا سونے اللہ دے مہمان دیا واہ واہ برکتاں ماہ رمضان دیا کڑیاں رحمتاں برکتاں پریاں نے کڑیاں رحمتاں برکتاں پریاں نے خوشیاں مومن دلانو چڑیاں نے خوشیاں مومن دلانو چڑیاں نے ویکھو رحمت تمبو تان دیا واہ واہ رونقاں ماہ رمضان دیا سونے اللہ
دے مہمان دیا واوا برکتاں ماہ رمضان دیا تے گل بڑی سنن والی جے غور کریا جے سیال کو دیو غور کریا جے تنگ دست یا کوئی بیمار ہوئے بے اولاد یا کوئی لاچار ہوئے تنگ دست یا کوئی بیمار ہوئے بے اولاد یا کوئی لاچار ہوئے آوازاں آندیاں رب رحمان دیاں واوا رونقاں ماہ رمضان دیاں سونے اللہ دے مہمان دیاں واوا رونقاں ماہ رمضان دیاں اج دنیا تے رہ کے روزہ رکھیں گا اس مہمان دی قدر کریں گا اے مثال سن لو تے اپنی اصلاح کریا جے اللہ مینوں تانوں اپنی اصلاح کرن دی توفیق عطا فرمائے اے مہمان مہینہ آیا عظمت والا برکت والا رحمت والا شفاواں والا سبحان اللہ نیکیاں دے انبار والا اللہ دا مہینہ مہمان آیا اج ساڈے گھر کوئی مہمان آ جائے اسی او دے سامنے اچھی نہیں بول دے اسی او دے سامنے لڑائی نہیں کر دے اسی او دے سامنے جھگڑا نہیں کر دے اسی او دے سامنے جناب الٹ کام نہیں کر دے کوئی گناہ نہیں کر دے کوئی بدتمیزی نہیں کر دے کوئی اودی گستاخی نہیں کر دے اے مہمان ساڈے کر آیا جے اسی جھگڑا کران گے اسی لڑائی کران گے اسی بدتمیزیاں کران گے اے جیڑا ساڈا مہمان آیا اے ساڈا گلا کرے گا ساڈا شکوا کرے گا ساڈے بارے اے مندا بولے گا لوکاں نو دسے گا انہاں نو عقل کوئی نہیں شعور کوئی نہیں میں گیا واں انہاں نے نہیں ویکھیا انہاں دے گھر کوئی مہمان آیا اللہ اکبر اللہ میرے ویر اے غور کریاں جنا اس طرح اے مہمان آیا شراباں نہیں پینیاں مہمان مہینہ آیا گانے نہیں سننے مہمان مہینہ آیا گالیاں نہیں دینیاں مہمان مہینہ آیا جناب والا گانے تے فلماں بغیرتی بے آیائی نہیں ویکھنی مہمان آیا ایدی عزت کرنی ہے ایدہ احترام کرنا ایدہ حیا کرنا ایدہ ادب کرنا سبحان اللہ اللہ مینو تینو صحیح معنی نال ایدہ احترام کرن دی توفیق عطا فرما دے وے آئیے ذرا میں حدیث مصطفیٰ سنانا چاہنا میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا سونا پاک نام آیا میں پھر کیوں نہ کہاں آقا تے درود سلام پڑھیے آقا تے درود سلام پڑھیے ہر ویلے نالے صبح شام پڑھیے آقا تے درود سلام پڑھیے ہر ویلے نالے صبح شام پڑھیے پڑھیا درود بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم خوشیاں مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیا دے بہاراں مل گئیاں میرے اور تساں دے سبنا دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سن لو نا اللہ دے پاک پیغمبر نے فرمایا الصیام والقرآن
یشفانی للعبد یقول الصیام ای رب انی منعته الطعام والشہوات بالنہار فشفانی فیہ۔ قیامت دا دن ہوئے گا، اللہ دے نبی فرماندے نے کائنات دے جناب پوری کائنات اللہ دے سامنے موجود ہے، اللہ پاک دے سامنے اے روزہ کھڑا ہو جائے گا، اللہ دے سامنے سفارش کرے گا، اللہ دے سامنے کہے گا یا اللہ میں آج سفارش کرنے واسطے آیا، اپنے بندے واسطے، اپنے دوست واسطے جنہیں دنیا تے رہ کے میرا حیا کیتا ہے، میرا ادب کیتا ہے، میرا احترام کیتا ہے۔ اللہ پاک فرمان گے اے روزے کی کہنا چاہنا ہے، اللہ سونیا انہیں میرا حیا کیتا ہے، اللہ انہیں میرا احترام کیتا ہے۔ اللہ اپریل دے مہینے اندر، مئی جون دے مہینے اندر، گرمی دے سخت موسم اندر اللہ انہیں روزے رکھے نے، رات ویلے اللہ اکبر، اللہ رات نو کھانا کھاندا افطاری دے ٹائم سارا دن صبح سحری کر کے بھوک برداشت کیتی ہے، پیاس نو برداشت کیتا ہے۔ اللہ سونیا میں چاہنا وا میرے اس دوست نو اپنی جنت دا داخلہ عطا کر دے۔ اللہ پاک اپنے اس روزے دن رمضان دی سفارش قبول فرما لیں گے۔ ادھروں قرآن کنا ہو جائے گا، اللہ دے سامنے قرآن آ جائے گا، قرآن کہے گا وَيَقُولُ الْقُرْآنُ مَنَعْتُهُ النَّوْمِ بِاللَّيْلِ فَشَفَانِي فِيهِ وَيُشَفَّانِ۔ اللہ دے سامنے قرآن آ جائے گا، قرآن کہے گا اللہ سونیا انہیں رات نو نیند قربان کیتی سے، حافظاں دے پیچھے کھڑا ہو کے، قاریاں دے پیچھے کھڑا ہو کے، اللہ تیرے گھر دے اندر مسجد دے اندر قاریاں دے پیچھے کھڑا ہو کے اللہ قرآن سندا رہیا، اللہ تراویحاں پڑھدا رہیا، اللہ تیرے قرآن نو سندا رہیا۔ اللہ دن ہندا روزہ رکھیا ہے، اللہ سونیا انہوں بھوک بھی لگی ہے، انہوں پیاس بھی لگی ہے، اللہ انہوں بھوک بھی لگی ہے، گلا خشک ہے، زبان خشک ہے، پڑھنو دل نہیں سی کردا، لیکن اللہ اے پھر بھی مینوں پڑھدا رہیا، میریاں تلاوتاں کردا رہیا۔ اللہ پاک قرآن دی سفارش نو قبول فرمان گے۔ اہل دل اٹھیا ترجمہ اپنے انداز دے اندر کردا، اللہ دے سامنے روزہ تے قرآن جی دعان گے۔ حشر دا دن سخت دل گھبراونا، حشر دا دن سخت دل گھبراونا، پینا پائیاں دوستاں کم نہیں آمنا، حشر دا دن سخت دل گھبراونا، پینا پائیاں دوستاں کم نہیں آمنا، روزہ تے قرآن آوے جاوے جند گولدان، ماہ رمضان آیا رحمتاں دی جولدا، ماہ سیام آیا، ماہ سیام آیا رحمتاں دی جولدا، روزہ قرآن
कुरान आखे बंदिया घबरावी ना, रोजा कुरान आखे बंदिया घबरावी ना, असी तेरे यार होसा जरा गम खावी ना। अल्लाह दे कोल जाके, अल्लाह दे कोल जाके रोजा पहले बोलदा माहे सियाम आया रहमतां दी जूलदा, माहे रमजान आया रहमतां दी जूलदा। ते रोजा की आखेगा, रोजा की कहेगा, रोजा की फरमाएगा? रोजा आखे मौला इने कदर मेरा पाया सी, रोजा आखे मौला इने कदर मेरा पाया सी, यारी लाई नाल मेरे पर दगा नहीं कमाया सी, यारी लाई नाल मेरे पर दगा नहीं कमाया सी। रख के रोजा इने, रख के रोजा इने पर कम किता नहीं फजूल दा, माहे सियाम आया रहमतां दी जूल दा, माहे रमजान आया रहमतां दी जूल दा। आओ मैं आखिरी हदीस बयान करा, अपनी बात नू खत्म करना चाहना। इकान वाला हो रहा है नबी पाक दे कोल आया, आके ते कहंदा सोने अगर अरईता इन शाहिदतु अल्लाह इलाहा इल्लल्लाह व अन्नका रसूलुल्लाह व सल्लैतु सलावातिल खम्स व अद्दैतु ज़काता व सुमतु रमज़ान कुन्तुहु फमिन अनाम कालाम कालाम मिनस्सिद्दीकीन वशुहदाइन। कहंदा सोनिया अगर मैं इन्हां बातां दी गवाही देना, अल्लाह एक, अल्लाह एक, खुदा एक, अल्लाह तो इलावा कोई मबूद कोई नहीं, अल्लाह तो इलावा कोई मुश्किल कुशा कोई नहीं, अल्लाह तो इलावा कोई हाजत रवा कोई नहीं, अल्लाह तो इलावा कोई बच्चे नहीं देने वाला, अल्लाह तो इलावा कोई बेटे नहीं देने वाला। अल्लाह इलाहा इल्लल्लाह व अन्नका रसूलुल्लाह। और मैं गवाही देना तुसी अल्लाह दे सच्चे रसूल हो, तुसी अल्लाह दे भेजे हुए नबी हो, तुसी अल्लाह दे नबी हो। व सल्लैतु सलावातिल खम्स, और मैं 5 नमाज़ां भी पढ़ांगा, 5 नमाज़ां भी अदा करांगा। व अद्दैतु ज़काता, और ज़कात भी अदा करांगा। व सुमतु रमज़ान, और रमजान दे रोजे भी रखांगा, रमजान दे रोजे भी रखांगा। सुबहान अल्लाह। फकुन्तुहु फमिम्मन आना। सोने क़यामत वाले दिन मैं किन्ना लोगां दे नाल खड़ा कीता जावांगा, किन्ना लोगां दे नाल होवांगा। अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका फरमांदे ने मिना सिद्दीकीन वशुहदाइन। अल्लाह क़यामत वाले दिन तेनू सदीकां दा साथ अता करनगे, अल्लाह तेनू सालेहां लोगां दा साथ अता करनगे। सुबहान अल्लाह, सुबहान अल्लाह। मेरे वीर अगर तू चाहना क़यामत वाले दिन अल्लाह सानू सदीकां दा साथ अता कर देवे, क़यामत वाले दिन अल्लाह तेनू मैनू शुहदा दा साथ अता कर देवे,
قیامت والے دن اللہ تینوں مینوں نبیاں دا ساتھ عطا کر دے، پھر نمازاں بھی پڑھیا کر، پھر روزے بھی رکھیا کر، پھر زکاتاں بھی دیا کر، پھر اللہ دی زیادہ تو زیادہ عبادت بھی کریا کر۔ میں گل مکدی مکا جاواں، جے کرنا دیدار مدینے والے دا، جے کرنا دیدار مدینے والے دا، بن جا تابعدار مدینے والے دا۔ جے کرنا دیدار مدینے والے دا، بن جا تابعدار مدینے والے دا۔ تیرے حج نمازاں روزے بندیا کچھ بھی نہیں، تیرے حج نمازاں روزے بندیا کچھ بھی نہیں، جنہیوں دل وچ، جنہیوں دل وچ پیار مدینے والے دا، جنہیوں دل وچ پیار مدینے والے دا، بن جا تابعدار مدینے والے دا۔ جے کرنا دیدار مدینے والے دا، بن جا تابعدار مدینے والے دا۔ عرش فرش مشرق مغرب جگ سارا، عرش فرش مشرق مغرب جگ سارا، ہر کوئی حبدار مدینے والے دا، بن جا تابعدار مدینے والے دا۔ آخری جملہ، آخری جملہ، امیر غریب گورا کالا جو بھی ہے، امیر غریب گورا کالا جو بھی ہے، ہر کوئی حبدار، ہر کوئی حبدار مدینے والے دا، بن جا تابعدار مدینے والے دا۔ جے کرنا دیدار مدینے والے دا، بن جا تابعدار مدینے والے دا۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ مالک کی دعا ہے، اللہ مینوں اور تہانوں ساریاں عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔